شين سنيو مدرا دويلا تري جما ديو ساني دليو اراتي پنجا سالا نغري ويرج کلو تيالي اتھے آئين جتھے محمد دي کفنی چاہی پہلی باری شین شاہ ولایت اچارو کیا دن زہرا میں نہیں پیادا ویڑچ بادشاہ پتر پیادا او بے کے پیادا جدا کنگی کر دیا والے ہک چڑدائی تے ترے ترے دن رون دیا او پیادا جدا جسم تے کڑیاں بارش دیا برداشت میں کر دی ویڑے کھلو کے پیادا اون بلا جو مریم کفر جو ہاتھ کٹ کے بلائے ماتمیوں گل مکیے علی آدن پچاندویں دن میں ویدار مطول ہاتھ پاسے تو نہیں چہندی غسل دے ویلے نہیں چہندی تسبیح دے ویلے میں بھی آیا تے ایک ہاتھ نال سلام کیتے جڑا ہاتھ پچاندویں دن سنائی جایا جدن میں حسین دا پیغام پہنچایا پتہ نہیں کتنا پیار کر دی آئی پہلی باری ویکھے زینب دی ماں دے کفن دے باندھ ٹٹ گئے نانے نال ودا کیتا ہے حسن نال ودا کیتا ہے نانی ام سلمہ نال ودا کیتا ہے سارے ودے ایک پاس ترے جما دی حسانی دا ماں نال ودا اینج ملے نے ماں تے پتر اللہ دا عرش اللہ لگ پیا بلکہ استاد محترم قبلہ قمی صاحب درجات دی بلندی ہوئے نے انہاں دا جملہ ہے ماں پتر ملے نے بطول کفن چوں ٹھٹ کے حسین دا کدی سجیوں گل چوندی آئے کدی کبھیوں چوندی آیا دی اے ماں صدقے میرے حصے دے بوسے آج لے لے دا محرم ہے کوئی نہیں ہونا جتھے بہنا دے سامنے اوکھے سجدے آفری ماں پتر نہیں پہ مل دے جبریل امین نازل ہوئے تاج ملکوتی لا کے پیادا یا علی اللہ پیادا آج احسان لا آج کوئی طریقہ لا حسین ماں دے جنازے تو ہٹا کیوں جبریل اللہ پیادا جدر دے ماں پتر مدینے گل لگے نے میری جنت دی زلزلے میری ہوراں دے وال کھلے ہوئے میرے نبی دی پکا جان پیاں نے انے مل دے رے میرا عرش ہے پوشیا علی کوشش کیتی علی دلاب سے دتے نے علی پیار کیتا یا پتر دیا ماوا دے جنازے اٹھ دے ہون پیو پیار کر دے علی ہر چند کوشش کیتی ہے حسین ماں دی گل جبائی نہیں کھڑیا جڑا بندہ ماتمی ماں دی جھولی جو جمیا ہے تیرا ہاتھ سینے تنایا میں تکلیف ہو سیدا ہو کے آلیا ہر چند بعد علی گل جبائی نہیں کھڑیا یکدم علی نو کوئی خیال آیا علی پتر دے کل نال اکو گل کیتی ہے حسین دیا باہی چھٹ گئی ہے نا علی ہولے بابا کر کے پیو دے گل آخری بہن بھائی دلاسیاں نال علیہ دن میں بوسیاں نال پتر نو ہٹایا اجے پنجویں قدم تے میرا پتر میرے قریب آیا ہے محمد دید اللہ متحرک ہوئے آ دن بھول گیا میں پتر میں دوڑیاں میں جھکیاں میں کان لائے یادگار رسول اللہ دے لپے حل دے آن میں جھکیاں ہولے ہولے پیا دی یا علی پتر نو آکھیں ماں دا ادھار ہی آج ایسا کہ بولے تے میں بولیاں کل مدہ کسے موڑ تے میں آوا تے نہ بلاوے ایک
گال سن حسین وی لئیے علی وی لئیے جتھے پنجا قدمہ تے کھلو گئی بھج پہ ماں دے پیران پاسے آیا قدمہ تے مورا کیا دے اممہ میں اللہ دا ادار قدی نہیں رکھیا اممہ میں تیرا بھی لہسا اممہ جتھے دل لاوی بلا میں تیرا ادار لہسا ٹھائی رجب دی دیگر آئی آخری سلام ماں نو کرن آیا اممہ میں ٹر چلیا میں واپس نہیں بلنا اممہ میں نو دار یادے میں تیرا راوے دارا سا دو محرم کربلا اے مان آئی ستویں نو پانی بند ہویا مان آئی دا محرم لٹ پہ گئی مان آئی اکبر دی لاچا کے ٹر دا رہے ماں دا راوے دا رہے قاسم دے ٹکڑے چڑ دا رہے ماں دا راوے دا رہے اصغر دی قبر بنے دا رہے ماں دا راوے دا رہے ماتمیوں ممبر دی قسم تیرا ضربہ چل گیا مان آئی لاشا تے گھوڑے بھج گئے مان آئی خیمے جل گئے مان آئی گدڑ آئی ہے جدڑ یارا محرم دی ادرا دوے لوئے جمال بے غیرت حسین دی لاش تے آیا ہے قبر بند جہت پایا کٹیاں رکھا جواز آئیے حیا کر کل میری لاش تے میری بہنا شبیر دا سجا ہاتھ کمر بنتے آیا ہے کدی خون دا پرسا نہ چھوڑی حسین دے ہاتھ مگری نظر آئیے ملاؤں لاندار یہ نہیں لتی داؤ کے آلے آمین ممبر دی قسمیں پتھر دی